اپنے بائیاں دے حق پیا کھاندا ہے اینو گناہ میں نہیں سمجھدا فرمایا اے بندہ اللہ دا باغی ہے اے بندہ اللہ دا نافرمان ہے اے گناہ نو انج سمجھدا ہے جویں جسم تے مکھی بہ گئی اونوں اشارہ کیتا تے اڑ گئی بڑے بڑے گناہاں دی پرواہ نہیں کردا ایندے دل دے اندر اللہ دا خوف نہیں آندا ایندے دل دے اندر اللہ دا ڈر نہیں آندا حالانکہ کائنات دا رب اتنا مہربان ہے اللہ اتنا اپنے بندیاں تے رحم کرن والا اتنا اپنے بندیاں تے مہربانیاں کرن والا کائنات دے رب اے راجو وال والے تیرے کولوں سوال کردے نے مولا اسی تے بڑے گناہگار اسی تے بڑے سیاکار اسی تے بڑے خطاکار کائنات دے رب کیڑے کیڑے گناہ نو لے کر کے تیرے سامنے روئے کیڑیاں کیڑیاں غلطیاں نو لے کر کے تیرے سامنے روئے کیڑیاں کیڑیاں خطاواں نو تیرے سامنے لے کر کے روئے اللہ فرماندے نے لا تقنطوا من رحمت